والصلاة والسلام على سيد الأنبياء قائد الغر المعجل نبي الأنبياء أميم الرجال سيدنا وسندنا وأيننا وعيوننا وغوثنا وإياسنا ومغيثنا ووكيلنا وكفيلنا وحبيبنا وكريمنا وتبيبنا وتبيب قلوبنا وجمع المناقبنا أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قل بفضل الله وبرحمته فبذلك فليفرحوا شان حبيبه إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما بآواز بلند پڑھیے السلام تحیت و ثنا اپنی بارگاہ مولا دے اندر ہدیہ درود و سلام دا یہ نذرانہ حقیرانہ پیش کرن تو بعد عظیم الشان جلسہ میلاد مصطفی صلی اللہ تعالی علیہ والہ وبارک وسلم جس کی صدارت فخر السادات آل نبی اولاد علی نور دیدہ سیدہ بی بی پاک فاطمۃ الزہرا عالم اجل نادش دنیا خطابت حضرت علامہ مولانا پیر سید طاہر علی الحسینی صاحب خطیب کشمیر آپ بھی تشریف فرمانے اور سرپرست انجمن پاسبان عظمت مصطفیٰ صلی اللہ تعالی علیہ والہ آلہ وبارک وسلم نادش اہل سنت سرمایہ ملک فرحت عباس شاہ صاحب اور دیگر بانیر محفل بلبل باغ مدینہ جناب محمد شفقت سلیم چشتی صاحب اور
فخر ثنا خانہ نے پاکستان، حافظ محمد بابر ارشاد سلطانی صاحب اور انجمن پاسبان عظمت مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وسلم ایسر دے غیور نوجوان جنہ نے اج دی اس تقریب سعید نو سجایا، اللہ تعالی اج دی اس پروقار تقریب نو اپنی بارگاہ شرف قبولیت عطا فرمائے۔ ایسر دے غیور نوجوانوں تسی بڑے مقدرہ والے ہو، اگر میں کسی کا نام نہ لے سکا تو کوئی ناراض نہ ہوئے، کوئی گل نہیں، جن میں نہیں جانتا انہوں سیدہ زہرا دے بابا جان ضرور جانتے ہیں۔ عاشق رسول عربی محترم المقام بڑے ہی محبت اور بڑی پیار والی شخصیت جناب چودھری محمد خان صاحب، آپ نے اندر ملاقات ہوئی اور مدینہ شریف دیا گلا جاری سن، اللہ کریم انہوں نے محبتوں بھی سلامت رکھے۔ اچھا ایک مرتبہ سارے باپ فرماؤ سبحان اللہ ماشاء اللہ، جڑا تقریر سنن آیا بولے سبحان اللہ۔ کشمیر دے لوگ تے یار سننا بھی جانتے ہیں تے بلانا بھی جانتے ہیں، اج کا تو پنڈال ایڈا سونا سجے تو جا سونا پنڈال ہے اوڈی سونی سبحان اللہ تے بنتی ہے نا یار۔ میں گجرا والے تو آ گیا، میرا سفر دیکھو تو اپنی چپ ویکھو، ٹائم میرے کو بالکل کلیل ہے، 10 بج گئے نے اور 10:30 کا ایسٹیمیٹ کی علامہ صاحب نے دیتا ہے، اتنے 15-20 منٹ جڑے نے وہ میری مرضی ہے، آؤ جمے آدھے ڈنڈے کے دور سے کر لیے اور اللہ دی رحمت ہو جائے۔ فابد علی کفل جفرہو تے فرمایا ادو اندرہ چھ نہیں بڑھنا، منہ نہیں بٹ لینا اور ایسا سامان نہیں کرنا کہ جدن خوشی دی لذت چلی جائے، بلکہ فرمایا جدو اللہ دا فضل ہو جائے، اللہ دا کرم ہو جائے، اللہ دی رحمت ہو جائے، اللہ دی عطا ہو جائے، اللہ دی مہربانی ہو جائے تے فرمایا ادو کی کرنا ہے، آمینہ دے لال دا گلی گلی کوچا کوچا نگر نگر وچ میلاد منا لینا ہے۔ کی کر لینا سارے بولو، کی کرنا ہے؟ میلاد منانا ہے۔ حضرات سوال یہ کہ اگر اللہ دے فضل اور اللہ دے کرم بندہ اپنی انگلیاں تے گننا شروع کرے نا تے انگلیاں دے پورے جڑے نے ختم ہو سکدے نے، گنتی دے اعداد و شمار ختم ہو سکدے نے، لیکن اللہ دے فضل اور اللہ دے کرم جڑے نے بندے دی گنتی دے اندر اعداد و شمار چ نہیں آ سکدے۔ اگر بندہ اپنی اکھ دا نور ویکھے تے اللہ دا فضل، اگر کرنا دی سماعت ویکھے تے اللہ دا فضل، اگر بولن دی طاقت ویکھے تے اللہ دا فضل، اگر ہتھاں دی طاقت ویکھے تے اللہ دا فضل، اگر چلن تے پھرن دی طاقت ویکھے تے اللہ دا فضل، اگر کلام کرن دی طاقت ویکھے تے اللہ دا فضل، اگر کھان پین دے اندر نعمتاں دے اندر کوئی ایسا معاملہ نہ ہوئے کہ میڈیسن تو بغیر کوئی خوراک بندہ ہضم ہی نہ کر سکے تے اللہ دا فضل، اگر بستر تے جا کے نیند دی ٹیبلٹ تو بغیر اگر نیند آ جائے تے اللہ دا فضل، اگر سانس اپنی مستی اور اپنی مرضی دے نال بندہ اندر بھی لے جائے باہر بھی نکالے تے اللہ دا فضل، اگر دل دی دھڑکن کسے بیٹری دی یا کسے مشین دی محتاج نہ ہوئے تے اللہ دا فضل، اگر حضرات گرامی قدر چلن پھرن دے اندر کوئی پریشانی نہ ہوئے تے اللہ دا فضل، اگر ماں باپ دا سایہ سر تے ہوئے تے اللہ دا فضل، اگر نبی پاک دے روزے دا دیدار نصیب ہوئے تے اللہ دا فضل، اگر حج دی طاقت ہوئے تے اللہ فضل، میری زندگی مک سکدی ہے لیکن اللہ دے فضل دی گنتری ختم نہیں ہو سکدی، بلکہ کہنا پہ جائے گا کہ فابی ایدی آلائی ربی خمات تک زبان کہ یا اللہ میں کیڑی کیڑی تیری نعمت نو جھٹلاواں گا، لیکن حضرات الف لام تو لے کے بلکہ الحمد دی الف تو لے کے تے بناس دی سین تک سارا قرآن پڑھ کے دیکھو، اللہ نے اینا کچھ دیتا تے سارا کچھ دے کے پورے قرآن چ کدے نہیں آکھیا کہ میں تیرے تے احسان کیتا، پر جدو واری آئی نہ آمینہ دے لال دی، در یتیم دی، تیرے تے میرے تاجدار دی، تے نبیاں تے سردار دی، تے رب نے فرمایا لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا، فرمایا میرا تیرے تے کڈا بڑا فضل ہے کہ میں اپنا محبوب ہی تانوں عطا کر چھڑیا ہے۔ اچھی جی کہہ دو یار سبحان اللہ۔ اج تے میرا اسٹیج بڑا چنگا ہے، اج تے قاری صاحب دی تقریر سن کے تے دل راضی ہو گیا، تے قاری قدیر صاحب تے اونجی سبحان اللہ، یعنی کہ ساڈے بندے تے داد نہیں دیندے، جڑے بندے تے کچار بندے اپنے ہاتھ چومن والے ہو جاندے نے اوندا میرے تو وڈا ہے ہی کوئی نہیں، تے جدوں مولوی ناد خان پیر دی اپنی واری آوے نا تے اودوں آندا باواں وی کھڑیاں کر لو تے انج وی کر لو تے اونج وی کر لو، تے جدوں کوئی دوجا بندہ پڑھدا ہوندا تے ہسدا نا تھلے ہی ویکھی ہوندا بھئی اودوں تینوں نبی پاک دے ناں تے سبحان اللہ نہیں اوندی، سبحان اللہ بھی تو میرے واسطے بولنا ہے، جیڑا بندہ نبی پاک واسطے آیا بعد چھپ کے کہہ لے سبحان اللہ، اے
دوڑا میار ٹھیک نہیں اسا اس ویل چیئر والے بابے نو ویکھیا کہ اگر فیض آباد دا میدان ہویا تے تد وی لبے گا یا رسول اللہ، اگر لاہور دا میدان ہویا تے تد وی لبے گا یا رسول اللہ، اگر کوئی بیماری ہوئی تے تد وی لبے گا یا رسول اللہ۔ تے جدوں بابے دا جنازہ نکلیا تے بابے دے جنازے نے دسیا کہ کی محمد سے وفا تو نے تو ہم تیرے ہیں، یہ جہاں چیز ہے کیا لو ہو پیارے علماء دی وساست نال یہ بات آج کرنا چاہنا کہ اپنے عقائد ٹھیک کرو، اپنے استیجاں دے رنگ بدلو، کسے دے پیر دا نہ آوے۔ تے جناب بندہ کہندا سبحان اللہ، بھائی کیا بات ہے، آپ نے میرے پیر کی بات کی ہے، تو جب نبیوں کے نبی کی بات آئے پھر تمہاری زبانوں میں تالے کیوں لگ جاتے ہیں؟ اتنا دوہرا معیار، بابا تے بچایا تے نبی پاک دی عزت پیرے دین دواری آئی تے پھر جناب اندر بڑھ گیا۔ پریکٹیکل ویکھو، 48 گھنٹے بابے دی چار پائی پئی رہی، میں کول کھلو کے سورہ یاسین شریف اور سورہ درود تاج پڑھدا رہا اور دیگر قرآن دی آیات پڑھدا رہا، اسا بابے دا چہرہ ویکھیا جویں جویں رات بھجدی جاندی سی نا بابے دا چہرہ نکھردا جاندا سی۔ 48 گھنٹے جناب، کوئی مسالہ نہیں، کوئی پکھا نہیں، کوئی برف کا بلاک نہیں، تے بابے دے چہرے تے نور آئی جا رہا، پتہ لگ گیا بابا کوئی تے کام کر کے گیا ہے نا۔ بابا دس کیا کہ محمد سے وفا تو نے تو ہم تیرے ہیں، یہ جہاں چیز ہے کیا لو ہو۔ صداقت بیٹھے ہیں جس کے بازو میں غازی عباس کا صدقہ طاقت ہے نا، وہ بندہ بازو اٹھائے، دوسرے بندے سے بات نہیں ہے، وہ اپنا منہ بھی نیچے کر لے، بات نہیں۔ جس کے بازو میں طاقت ہے اللہ کرے کبھی فالج نہ ہو، لہرا کے کہہ دے لبیک لبیک، زور لگا کے لبیک لبیک نے بڑی نعمتیں دتیاں، لیکن ہر نعمت کا مقصد اور ہر نعمت کا مصدر آمینہ دالا نور نہ آوندے۔ اللہ فرماندا کن تو کندر مخفیاں میں چھپے ہویا خزانہ سا، جدو چاہیا نا کہ میں پہچانیا جاواں۔ اے جڑے صاحباں نے علم نے او ضرور داد دین گے، اللہ نے فرمایا کہ جدو میں چاہیا کہ میں پہچانیا جاواں۔ اج کسے بندے دیسی کی ہو لینا ہوے نا تے بندے اندر دو نمبر ہی بڑی ہے، کوئی پرانا سب سے بڑا غیب اللہ ہے، جڑا اللہ ہی طاقت ہے۔ اون تے میں تہاڈی بولی چاکھے ہے سبحان اللہ، میں جڑا اللہ ہی طاقت ہے ہوے اودے کو کیڑی شے لگ گئی سبحان اللہ، تو جو ہے جن اللہ تکیا ہوے سبحان اللہ۔ رائے نہ معراج دی رات تو میرے آقا نے صحابہ پوچھیا یا اللہ یا رسول اللہ تسی اللہ ویکھے؟ میرے آقا مسکرا کے فرمان لگے ہاں ویکھے۔ تے صحابہ عرض کردے نے ساڈا رب کیویں دا سی؟ تے میرے مالک نے فرمایا میرا رب بڑا سونا سی۔ حضرت ابو بکر صدیق عرض کردے نے آقا جی میں ویکھنا ہوئے تے فرمایا تو میرے چہرے دا دیدار کر لے۔ ہاں میں رب نہیں پر رب تو جدا بھی نہیں، میں رب نہیں پر رب تو جدا بھی نہیں۔ تے بریلی دا بابا بول اٹھیا اللہ دے تاجدار بریلی رحمت اللہ تعالی علیہ، آپ نے فرمایا سب سے اولا ہمارا نبی، سب سے اولا
ਸਾਦ ਮਦਦ ਕਰੇ ਸਜੇ ਖਬੇ ਵੇਖੋ ਜਿਹੜਾ ਨਹੀਂ ਚੁਗਦਾ ਨਾਲ ਵਾਲਾ ਬੰਦਾ ਜਰਾ ਪਕੜ ਕੇ ਮੁਹੱਬਤ ਫਰਮਾ ਦਿਓ ਤੇ ਲਹਿਰਾ ਕੇ ਕਹਿ ਦਿਓ ਸਭ ਸੇ ਆਲਾ ਓ ਆਲਾ میں باہر جانی ہاں درخت بھی سلامیاں دے دے نہیں پہاڑ بھی سلامیاں دے دے نے پتھر بھی سلامیاں دے دے نے سلامیاں دے کے سلطان دی ماں بنن والی پھر سیدہ طیبہ طاہرہ عابدہ راقیہ عالمہ فاضلہ آفرمانی نے میں باہر جانی ہاں باہروں نکلنی ہاں گھروں نکلنی ہاں تے باہر جانی ہاں اجے میں ڈول جا کے کنارے تے رکھنی ہاں منا نیما نی ہونا پیندا پانی ابالے لے کے آپے باہر آ جاندے تے نالے میرے پیر چمدے نالے مبارک دے کشمیر وچ رہنے والے ہو میرے آقا دے غلام ہو چک سواری دے گرد و نوا وچ ہونے والے ہو سرکار دے غلام ہو سیدہ آمینہ فرماؤندیاں نے کہ جدو ولادت دا ویلا قریب آن والا ہے میں اپنے گھر وچ کلی بیٹھی ہوئی ہاں میں پریشان ہاں تے دعاواں بھی کرنی ہاں کہ مولا ولادت دا ویلا بڑا ہی اوکھا ہے ولادت دا ویلا بڑا مشکل ہے کوئی دائی میرے نیڑے نہیں آ رہی آ فرماؤندیاں نے اجے میں دعا کیتی ہے اچانک میرے کمرے دی دیوار شک ہو جاندی ہے میرے کمرے دی دیوار پھٹ جاندی ہے تے چار دائیاں اندر داخل ہو جاندیاں نے تے آ کے کہندیاں نے آمینہ مبارک ہوے نبی دے سلطان دی ماں بننے والی نبی دے سلطان دی ماں بننے والی پھر سیدہ طیبہ طاہرہ جدو میرا لال دنیا تی آیا میرا لال میری جھولی جی آیا بادو چک کے کبھی نہ حضور آ گئے تیرا تی اکھ لگے تھے آمینہ دلال خواب چاہ جاؤ اینا دن آنا جان کرم کر دن جی دا بادو سلامت نہ لہرا کے کہہ لو حضور آ گئے میرے نبی پاک دی دائیا میرے نبی پاک دی مائی حضرت سیدہ حلیمہ سعدیہ آپ فرمانی ہیں میں ہولی ہولی خرامہ خرامہ ہولی ہولی جا رہی ہیں میں آپ بھی ماری ہیں میری کلی بھی ماری ہے میری سواری بھی ماری ہے میں جا رہی ہیں تے پریشان ہاں تے دعا کر دی جا رہی ہیں کہ مولا میں آپ بھی ماری ہیں پتہ نہیں میرے مقدر
مندرہ چی کی لکھیا ہویا ہے، ساری مزائیاں میرے تو پہلے چلیا گئی نے، پتہ نہیں میرے نصیبہ چی کی لکھیا ہے، تے میرے کنا وچ آواز آندی ہے آمینہ تے ویڑے جانا تیرا کم ہے، تیرے مقدرہ نو سوار میرا کم ہے۔ اما حلیمہ آپ فرما دیئے نہیں کہ میں ہولی ہولی چلتی چلتی جدو مکی آئی نا، مکی آ کے کعبے دے کول میں اپنی سواری نو بنیا، ایک چٹی جی داڑی والا بابا جڑا کعبے دے چکر پہ لگاندا ہے۔ کہ جڑے بابے ہوندے نا بڑے چنگے ہوندے، اج کل دا نوجوان ٹک ٹاک چلا کے، فیس بک چلا کے، سوشل میڈیا یوز کر کے، تے چٹی داڑی والے بابے نو کہندا بابا دنیا بڑی ایڈوانس ہو گئی، تینوں کی پتہ ہوے، لوگ بڑی ترقی کر گئے، لوگ اپنے بابے دی قدر نہیں کردے، انہوں نے پوچھو جنہ دے بابے چھڑ کے چلے گئے ہیں۔ میرستان چکیتے تقریر کر کے یا دیگر علاقے اچھ کر جانتا ہوں گا سانا، تو میں نے جا کے دروازہ نہیں سی کھڑکانا پہنگا، اببا جی آپ ہی دروازہ کھول دیں گے سانا۔ تو میں ایک دن پوچھیا، میں کہہ جی تو انہوں کس طرح پتہ لگ جانتا میں آ جانا، تو سینے نہ لاکے فرمان لے کے جتن آپ اببا بنے گا نا وہ دن پتہ لگے گا اولان دی کھچ کی ہوتی، بڑے چنگے ہوندے نے، جس گھر وچ چٹی داڑی والا بابا نہ ہوے گھر اجڑ جاندے نے، ویران ہو جاندے نے گھر۔ اے بابا کوئی عام بابا نہیں، میرے نبی پاک دے دادا جان حضرت عبد المطلب نے، دادے دے ناتے سبحان اللہ بندی سی، ویسے کعبے دے چکر لگا رہے ہیں۔ اماں حلیمہ لیڑے جا کے کہنے نے بابا ایتھے عبداللہ دا گھر کیڑا ہے، فرمایا تو کی کرنا ہے، عرض کر دی نے دائیاں وہاں تے بچہ لین آئیاں وہاں، فرمایا گلی و خاما ملا و خاما کے توڑی چھڑنا وہاں کہ چھوڑا نا۔ اماں حلیمہ فرمانے نے بابا اگے کے ٹوریا تھے میں مگر مگر جا رہی ہیں، پہلے گلی آئی پھر محلہ آیا پھر وہ دروازہ آیا۔ ہاں آج بھی اللہ تعالیٰ تنو مدینہ شریف لے جائے اور وہ گھر آج بھی موجود ہے جتے حضور دی ولادت ہوئی سی، آج بھی جا کے دیکھو کہ اس گھوبے تو کدی کو خالی نہیں ہوتا، میرے آقا دا دروازہ ایسا ہے۔ اماں فرمانے نے دروازہ بند ہے تو میرے کنہ چھ آواز ہوں دی جنی دیر اے دروازہ بند ہے تیرے مقدرہ والا دروازہ بھی بند ہے، تو جو تو اے بوبا کھلے گا ادھر اے دروازہ کھل جائے گا، ادھر تیرے پاگا والا دروازہ بھی کھل جائے گا۔ ہاں سید علی ماں فرمانے نے میں اندر داخل ہوئی، سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم آپ دی امی جان آپ آرام فرمانے نے بھیا کہ میں نے جا کے کہہ دیا مائی سے با میں تو پتر لین آئی ہوں، پر مجھے پتا چلیا ہے سیدہ آمینہ نے فرمایا میرا پتر یتیم نہیں بلکہ تر یتیم بن کے آیا ہے، جڑا میرے میرا پتر ہوے جڑا جگ دے یتیماں نو سینے نال لاڑ آیا ہے، جڑا جگ دے دکھیاں نو سینے نال لاڑ آیا ہے، جنہاں دا کوئی نہیں انہاں دا وی سہارا بن کے آیا ہے، میرا پتر ہوے جڑا خدا دی خدائی دا مالک بن کے آیا ہے۔ سیدہ حلیمہ فرماندی ہے جدو میں منو کی لبے گا منو کی ملے گا، سیدہ آمینہ نے فرمایا میں لین دیر دیا گلا بعد بھی چکھرا گیا پہلو میرے لال دا چہرہ تے ویکھ لے، میرے لال دا چہرہ تے ویکھ لے۔ سیدہ حلیمہ فرمودیاں نے پھر میں اس کمرے چ داخل ہوئی ہاں جتھے سرکار آرام فرما رہے نے، میں کمرے چ داخل ہوئی سرکار دا جھولا پہ جھلدا ہے جھولان والا نظر نہیں آ رہا، تے میں کھڑی ہاں تے پریشان کہ جھولا تے جھل رہی ہے پر جھولان والا نظر نہیں آ رہا، فرمایا میرے کنا چ آواز آئی ہے یہ کوئی عام نہیں یہ نبیاں دا بادشاہ بن کے آیا۔ میں نقشہ دینا چاہنا اگر تھوڑی توجہ ہوئے تو کہنا سبحان اللہ، اینج کر کے میرے آقا دا جھولا ہے تو ایک اینج پہ جھول دائے، یا اللہ جڑا اچھی بولے نا او دے مقدرہ والا جھولا بھی جھول جائے، او دے نصیبہ والا جھولا بھی جھول جائے۔ اما فرمانے نے میں جا کے نا تے سرکار دے رخ زیبا تو اینج کر کے کپڑا ہٹایا تے میں بیندی رہ گئی ایڈا سونا تے
رومی کشمیر میاں محمد بخش کھڑی دے تاجدار آپ دا قلم وجد اندر آیا تے آپ نے قلم اتروڑ کے ایسا نقشہ بیان فرمایا میاں صاحب فرماندے نے حسن رسیلا کے خون حلیمی حسن رسیلا سلطان تو سلطان حسن دی نگری تیرا راج سلامت تیرا میں کندری دا مالک تو ترس کری کچھ میں میرے حضور نے اما حلیمہ نو سینے نال لایا اچھی بولو نا یار سبحان اللہ اچھی کہہ دیو ایکو اگر کم بھی ہوئے تو مائک والی کھولو ایکو کم کرو مائک والی کھولو فتح مکہ والے دن جدو میرے آقا آپ کعبے دے بت توڑن لگے نا تے آپ نے مولا علی نو اپنے موڈیاں تے چڑھایا کتے چڑھایا بولو جڑا مولا علی نو مندا اچھی کہے سبحان اللہ موڈے تے چڑھایا نا تے میرے آقا نے فرمایا علی اے اتلے بت توڑ دے روایت لفظ نے جدو مولا علی چھال مار کے تھلے آئے نا تے لمبا جا سا لیا تے میرے آقا نے مسکرا کے ویکھ کے فرمان لگی علی انج لگدا تسی بڑی اچھی جگہ تو چھال ماری ہے اتنا بلند ہویا اتنا بلند ہویا اتنا بلند ہویا کہ اگر میں چاہتا تے جنت دے پھل تروڑ کے تہاڈے قدماں چ لیا کے رکھ دیندا اچھا ایمانداری نہ دسو جنوں نبی موڈیاں تے چکے جنوں نبی موڈیاں تے چکے وہ تے جنگل جنت دے پھل تروڑ کے زمین تے لیا سکدا ہے تے جیڑا نبی نوں ہی موڈیاں تے چک لوے سیدنا صدیق اکبر رضی اللہ تعالی عنہ اودی شان بھی نرالا ہے عظمت وقار کیا بات ہے کہ اما حلیمہ فرماتی جب نے حضور کو اپنے سینے میں لایا نا کہ بیماری چلی گئی کمزوری چلی گئی لاچاری چلی گئی کرم ہی کرم ہو گیا مہربانی ہو گئی اما حلیمہ فرماتی نے میں سرکار نو لے کے ٹوئی جب میں باہر نکلی تے سیدہ آمینہ آ فرمانی نے نی لین دین دی گل تے کر لے کہ کی لویں گی میرے پتر دی پرورش کرے گی سیدہ حلیمہ عرض کر دیا نے بی بی صاحبہ لین دین دی گل بعد وچ کراں گی پہلو تہاڈا لال تے لے جا آپ نے فرمایا پہلو آندی سے گل کرو لینا دینا کی ہے تے ہونا نہیں ہے بعد وچ کراں گے تے اما حلیمہ فرماندی نے تین مہینے تین مہینے اے خلقت رچی حضور دی گل کر رہے ہیں نا اللہ تو مدینہ شریف لے جائے تے جیڑے بندے اگے کدی مدینہ نہیں گئے جو تو پہلی دفعہ مدینہ جاندے نے نا تواڈے وچوں کیڑا کیڑا بندہ جیڑا مدینہ شریف تو ہو کے آیا ہے ماشاءاللہ ماشاءاللہ انہاں نوں پوچھو کہ جدوں
آخری دن ہوندا ہے نا مدینہ شریف، صبح آقا دروازہ چھڈنا ہوندا ہے، وہ رات بڑی مشکل گزرتی، نہ کچھ کھان کے دل کردا ہے نہ کچھ پین کے دل کردا ہے، ساری رات حضور دا روزہ تقدیر رات گزر جاتی ہے، کہ بندہ روندا ہے کہ پتہ نہیں آقا دوبارہ کدوں یہ موقع نصیب ہوئے، پتہ نہیں زندگی وفا کرے نہ کرے، میں آواں میں نہ آواں، ساری رات حضور نو ٹکڑے سنا دے رات گزر جاتی ہے، اور جدو دن چڑھتا ہے تو بندہ اپنا سامان گڈی وچ رکھدا ہے، تو جڑا گڈی دا کنیکٹر یا ڈرائیور یا حاجی کو نال والا ہوندا ہے نا، وہ آندا ہے رجیا نہیں ہے جے روزہ ویکھ کے، پچھے مڑ مڑ کے ویکھی جانا ہے، میں ہور کدے ول پجا ہوں، مرشد دا دیدار ہے باہو، میں لکھ کروڑ پجا ہوں، سبحان اللہ جی، تے میں مدینے دی گل نہیں کر رہا، میں مدینے والے دی گل کر رہا، اچھی جی کہہ دو سبحان اللہ، سید علی ماں فرمانے میں سرکار نو لے کے جا رہی ہوں، میں اپنی سواری تے سوار ہوئی، جدوں میں سواری تے سوار ہوئی سرکار نو لے کے ٹری، میں کملی والے نو لے کے جا رہی ہوں، میری سواری دی ٹور بدل گئی، میری سواری دی چال بدل گئی، میری سواری دی رفتار بدل گئی، ساریاں دائیاں پیچھے رہ گئیاں تے میں اگے گزر گئی، تے دائیاں پیچھوں آواز دے کے کہدیاں نے نی حلیمہ رک جا ساڈے نال بھی کوئی گل کر لے، نی حلیمہ رک جا، نی حلیمہ رک جا، حلیمہ دا سواری بدل لئی آ، نی سواری بدل کے لے آئی ہے، اما حلیمہ نے فرمایا میں سواری نہیں بدلی، میں سواری بدل کے آ گئی ہاں، ساریاں دائیاں کہدیاں نے حلیمہ ساریاں تو پہلا اسی مکے گئی ہاں، اسی سارے گھراں دے پتر ویکھے نے، اسی تے بڑے بڑے گھراں دے پتر لے آئی ہاں، حلیمہ تو کتھوں پتر لے آئی ہے، حلیمہ ایسا کیڑا پتر چکی آئی کہ تیرے دن پھر گئے، تیری بیماری چلی گئی، تیری لاچاری چلی گئی، تیری کمزوری چلی گئی، تیری اونٹھڑی دی کمزوری چلی گئی، تیرے دن پھر گئے، اما حلیمہ نے فرمایا میتا یو دھیان نال سن لو، جنوں یتیم سمجھ کے تسی چھڈ آیا او یتیم نہیں بن کے آیا، خدا دی خدائی دا مالک بن کے آیا، خدا دی خدائی دا مالک بن کے آیا ہے، پھر سیدہ حلیمہ فرمانیاں نے میں سرکار نو لے کے جا رہی ہاں، جدوں میری ککھا دے کانیاں دی کلی آئی، جدوں میں کلی کول پہنچی سرکار دی کلی سرکار نو لے کے آئی ہاں، تے میں پریشان ہاں تے دعاواں کرنی ہاں، مولا ایڈا سونا تیرا یار ہے، اینوں ککھا دے کانیاں دی کلی چ اندر کیویں لے کے جاواں، تے میرے کناں چ آواز آئی اندر لے سوارنا، میرا کمے اما حلیمہ جی تو اندر لے کے گئی ہاں، سرکار نو اپنی کلی چ لے کے گئی ہاں، تے بہار آ گئی، کرم ہو گئی، چل ماں فرمانیاں نے میں آ کے پینی ہاں، نالے اعلان کرنی ہاں، آؤ نالے عید کر لو، نالے عید کر لو، نالے نبی دے میلاد والا لنگر لے فرمانیاں نے میں حضور نو اندر لے کے گئی، پھر ایک او دن آیا کہ میرے بوے تے دستک ہوئی، میں دیکھیا تے باہر لینا بن کے نہ حیوان کھڑے نے تے لینا بن کے انسان کھڑے نے، تے میں پوچھے تسی میری غریبی دے گھر کی لینا آ گئے ہو، او نہ کہ اسی بیمار ہاں تے شفا لینا آئے ہاں، اما فرماندے نے میں حضور نو باہر کر لیا کہ سرکار دو عالم دا ہاتھ جتھے جتھے لگدا جاندا ہے اللہ شفاواں عطا فرمائی جاندا ہے، تے شفاواں ملدیاں نے تے سارا جگ پکار دے، تے اے ہوئی کہندا ہے سزا وسدا